چھڑ کے رب دے در ورگا، در چھڑ کے رب دے در ورگا کسے اور دے در تے جائیے کیوں، جدوں سب دیاں پوریاں او کر دائے، جدوں سب دیاں پوریاں او کر دائے کسے غیر دا در کھٹکائیے کیوں، دی ذات صرف ثانی ہے باقی ساری دنیا فانی ہے، باقی ساری دنیا فانی ہے، جدوں خالق مالک کو ہووے، جدوں خالق مالک کو ہووے در در تے سر نو جھکائیے کیوں، اللہ اللہ میں قربان جاواں۔ وَوَرِثَ سُلَيْمَانُ دَاوُودَ وَقَالَ يَا أَيُّهَا النَّاسُ عُلِّمْنَا مَنطِقَ الطَّيْرِ وَأُوتِينَا مِنْ كُلِّ شَيْءٍ إِنَّ هَذَا لَهُوَ الْفَضْلُ الْعَظِيمُ۔ اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ تعالی سیدنا حضرت سلیمان علیہ السلام دا ذکر خیر ہوئے گا۔ حضرت سلیمان علیہ السلام حضرت داود علیہ السلام دے لخت جگر نے۔ حضرت داود علیہ السلام بڑے ہی جنگجو اور بڑے ہی دلیر سن۔ جناب طالوت دی فوج دے اندر شامل ہو کے جالوت نو قتل کرن والے اور ختم کرن والے بھی حضرت داود علیہ السلام سن، اور طالوت دی فوج نو اے حیثیت حاصل ہے کہ جویں نبی پاک علیہ السلام دے بدر دے صحابہ 313 سن، ایویں طالوت دی فوج دے ساتھی بھی 313 سن، اور انہاں دے اندر نمایاں نام حضرت داود علیہ السلام ہے۔ حضرت داود نو اللہ پاک نے بڑیاں صلاحیتاں نال نوازیا، آواز اینی خوبصورت کہ جدوں قرآن کریم جدوں زبور دی تلاوت کر دے تے پرندے بھی رک جاندے اور پہاڑ بھی انہاں دے نال مل کے اللہ دی حمد و ثنا بیان کر لگ جاندے۔ اللہ پاک نے بازوان دے اندر اینی طاقت رکھی کہ لوہے نو جدر چاندے اپنے ہاتھ نال مروڑ لیندے۔ ایکو وقت اندر دولت مند بھی سن، حاکم وقت بھی سن، اور اللہ دے نبی بھی سن۔ جناب داود علیہ السلام دنیا تو رخصت ہو گئے، اگوں انہاں دے وارث بنے حضرت سلیمان علیہ السلام، جنہ دا زیادہ تر ذکر اللہ پاک نے سورہ نمل اندر فرمایا ہے، اور کچھ ذکر اللہ پاک نے انہاں دا سورہ سبا اندر بھی فرمایا۔
جویں حضرت داؤد علیہ السلام بڑے ہی دانا بھی، عقل مند بھی، حاکم بھی، نبی بھی، صاحب علم بھی، ایویں اللہ پاک نے حضرت داؤد علیہ السلام تو بعد حضرت سلیمان علیہ السلام نو بھی یہ ساریاں خوبیاں عطا فرمائیاں، اور انہاں دا ذکر اللہ پاک نے کتاب مبین دی سورہ سبا دے اندر انج فرمایا، فرمایا وَوَرِثَ سُلَيْمَانُ دَاوُودَ وَقَالَ يَا أَيُّهَا النَّاسُ عُلِّمْنَا مَنطِقَ الطَّيْرِ وَأُوتِينَا مِنْ كُلِّ شَيْءٍ إِنَّ هَذَا لَهُوَ الْفَضْلُ الْعَظِيمُ۔ فرمایا داؤد علیہ السلام دے وارث حضرت سلیمان علیہ السلام بنے، اور جناب سلیمان پیغمبر برسر اقتدار آئے، مسند آئے، اور مسند آ کے فرماتے نے وقال یا ایوہ الناس، اے لوگو، اللہ پاک نے سانو جانوراں دیاں بولیاں بھی سکھا دیتیاں نے، منطق الطیر، پرندے کیڑیاں گلاں کر دینے، اللہ پاک نے سانو پرندیاں دیاں بولیاں بھی سکھائیاں، اور دوسرے مقام تے فرمایا وَلِسُلَيْمَانَ الرِّيحَ غُدُوُّهَا شَهْرٌ وَرَوَاحُهَا شَهْرٌ وَأَسَلْنَا لَهُ عَيْنَ الْقِطْرِ وَمِنَ الْجِنِّ مَنْ يَعْمَلْهُ بَيْنَ يَدَيْهِ بِإِذْنِ رَبِّهِ وَمَنْ يَزِغْ مِنْهُمْ عَنْ أَمْرِنَا نُزِقُهُ مِنْ عَذَابِ السَّعِيرِ۔ حضرت سلیمان پیغمبر اللہ پاک دی بارگاہ دے اندر دعا کر دینے، اور فرما دینے رب اغفر لی وہب لی ملک لا ينبغی لأحد من بعدی انکا انت الوہاب۔ اللہ مینوں مغفرت بھی دے، مینوں معاف بھی کر، میرے تے اپنا کرم بھی کر، اپنا احسان بھی کر، وَحَبْ لِي مُلْكَ لَا يَنبَغِي لِأَحَدٍ مِّن بَعْدِي، اور میں نے انج دی حکومت عطا فرما جڑی میرے تو بعد قیامت تک کسی ہو نو ملے ہی کوئی نہ، انج دی حکومت۔ حضرت سلیمان پیغمبر دی دعا تے غور کرو، اللہ پاک کو دنیا دی حکومت مانگ رہنے، لیکن دنیا دی حکومت تو پہلا آخرت دی کامیابی مانگ رہنے۔ رب اغفر لی، اللہ مینوں معاف کر، اللہ میری مغفرت فرما، اللہ میرے تے اپنا کرم فرما، اللہ تے میری اپنی رحمت میرے تے فرما۔ کیوں؟ کس واسطے؟ حضرت سلیمان پیغمبر فرما دینے دنیا دی کامیابی، دنیا دی حکومت، دنیا دی دولت، دنیا دی سردلت، دنیا دا تخت اور دنیا دا تاج اصل چیز نہیں، اصل چیز اللہ دی رحمت ہے، اصل چیز آخرت دی کامیابی ہے، اصل چیز اگلیاں منزلہ دی آسانی ہے۔ جڑا بندہ
آخرت دی کامیابی پا گیا، سمجھ لو دنیا دی کامیابی بھی پا گیا۔ فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز۔ حکومت والا کامیاب نہیں، تخت والا کامیاب نہیں، تاج والا کامیاب نہیں، پھر کامیاب کون ہے؟ جنہوں آخرت دی کامیابی لب گئی، سمجھ لو صحیح معنی دے اندر کامیاب ہو گیا ہے۔ تاں پہلے آخرت دی کامیابی منگی، اور سانو سبق ملیا کہ اللہ کو جدو بھی منگو نا پہلے آخرت منگو۔ اسی آخرت نو یاد نہیں کر دے، دنیا ہی مانگنے، یا اللہ کوٹھی دے دے، یا اللہ کار دے دے، یا اللہ دکان دے دے، یا اللہ پراڈو دے دے، یا پراڈو دے تھلے ہی دے دے، ہے دنیا ہی منگی جانے، آخرت دا ذکر ہی کوئی۔ حضرت سلیمان پیغمبر اللہ سے دنیا بعد میں مانگتے ہیں، آخرت کی کامیابی پہلے مانگتے ہیں۔ اللہ اللہ میں قربان جاواں، رب اغفر لی، اللہ میری مغفرت فرما، اللہ مینوں آخرت دی کامیابی دے، تو بھی منگیا کر۔ پہلے اپنے گناہاں دی معافی، پھر دنیا دی گل کریا کر۔ ہاتھ جدوں پھیلاویں، دامن جدوں پھیلاویں، اللہ دی بارگاہ دے اندر، اللہ پاک دے کولوں آخرت دی کامیابی تے توبہ تے مغفرت منگیا کر۔ آکھیا کر میں تا معافی دا مولا طلبگار ہاں، میں تا معافی دا مولا طلبگار ہاں، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں، میں تا معافی دا مولا طلبگار ہاں، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں۔ تو ہے مولا غفور الرحیم بڑا، میں تے کر دے کرم، تو کریم بڑا۔ میری بخشش چا کر، میری بخشش چا کر، میں خطا کار ہاں، میں گناہگار ہاں، میں گناہگار ہاں۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم رب اغفر لی وہب لی ملکا لا ينبغی لأحد من بعدی انکا انت بادشاہ دے جڑی میرے تو بعد قیامت تک کسے نو نہ ملے، تو اللہ نے پھر انج دی بادشاہت دیتی۔ فرمایا والی سلیمان الریح غدوہا شہر ورواہا شہر، پرندے حضرت سلیمان پیغمبر دے تابع، جن حضرت سلیمان پیغمبر دے تابع، انسان حضرت سلیمان پیغمبر دی گل من دے، حتیٰ کہ ہواواں بھی حضرت سلیمان پیغمبر دا تخت اڑا دیاں۔ حضرت سلیمان پیغمبر تخت تے بیندے، صبح تو لگ کے شام تک اپنے تخت تے 2 مہینیاں دی مسافت دا سفر کر جاندے۔ ایڈا تیز تخت عوام در تیر داؤ حضرت سلیمان پیغمبر داؤ۔ ایک دن جناب سلیمان پیغمبر تخت تے بیٹھے نے، ہنج عوام در تیر دے جا رہے نے، تھلے ایک جٹ بندہ، زمیندار بندہ، سدھا جا بندہ کھیتی باڑی پیا کردہ ہے، وہ دیوتا نظر پئی حضرت سلیمان پیغمبر دا تخت اڑیا جا رہا ہے، تے جناب سلیمان پیغمبر دے تخت وال اتا منہ کر کے کہندا ہے سبحان اللہ سبحان اللہ، تسی بھی کہو ہاں سبحان اللہ۔ اللہ پاک نے حضرت سلیمان پیغمبر نو جو شام دیتی
او دے تے انہیں اللہ دی شان بیان کی تھی حضرت سلیمان پیغمبر بیخ دے پہنے اے بندہ اتا منہ کر کے کمیں دیاں گلنا پیا کر دے پتہ نہیں کی گئی دے تخت دے کڑو تاریا اور فرمایا ہاں بھئی جٹا زمیندارا کی پیا کہندہ سے اتا نمو کر کے ساڑھے تخت وال ناڑے اشارے کردہ سے ناڑے زبان چو کچھ کہندہ سے کی پیا کہندہ سے وہ کہندہ جی میں کو بری گالتے نہیں آکھی تو آٹی غیبت چگلی نے کی تھی میں تے تو آٹی شان بیخ کے اپنی اللہ دی شان بیان کر رہا سا میں کہہ رہا سا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حضرت سلیمان پیغمبر فرما دینے بابا ایک وقت آئے گا سلیمان بھی نہیں رہے گا سلیمان دا شان بھی نہیں رہے گا تخت بھی نہیں رہے گا پر تیری زبان جو نکلیا جملہ سبحان اللہ قبر وچ بھی تیرے نال جائے گا حشر وچ بھی تیرے نال جائے گا تیرے جملے چ طاقتیں نہیں ہیں اللہ دے ذکر چینی طاقتیں سب کو جو مک جانا رب دا ذکر مکنا اللہ اللہ میں تو بھی کریا کر اللہ دا ذکر ہر دم کریا کر اللہ اللہ دل کو اگر چمکانا ہو تو کریے ذکر الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ کوئی بتلائے دریاؤں کو ایسی روانی کس نے دی کس نے چمکتا دن بخشا رات سہانی کس نے دی اسی کے نام کے گن گاتے ہیں ابراہیم خلیل اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ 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 میں قربان جاواں عمومی طور تے نا تین طرح دی فوج ہوتی زمینی فوج نیوی اور زمین دے اتلی سطح دی فوج آرمی اور ہوائی فوج ایئر فورس حضرت سلیمان پیغمبر نے تین طرح دی فوج تیار کی تھی نیوی بھی تیار کی تھی آرمی بھی تیار کی تھی ایئر فورس بھی تیار کی تھی زمین دے اندر دیاں فوجاں جنہاں نو بنایا زمین دے اتے دیاں فوجاں انساناں نو بنایا ہوا تے تیرم دیاں فوجاں ترین پرندیاں نو بنایا اللہ فرماتے نے وَحُشِرَ لِسُلَيْمَانَ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ فَهُمْ يُوزَعُونَ تین طرح دے لشکر حضرت سلیمان پیغمبر دے نال نے جنہ دا لشکر انسانہ دا لشکر پرندیاں دا لشکر سارے اپنے لاؤ لشکر دے نال حضرت سلیمان پیغمبر محو سفر نے قرآن کہندہ حتی اذا اتو علی واد النمل قالت نملاتن یا ایوہ النمل دخلوا مساکنکم لا یہتیمنکم سلیمان و جنودہ وہم لا یشعرون سیدنا حضرت سلیمان پیغمبر اپنے تین لاؤ لشکر لے کے سفر پہ کر دینے اگے چونٹیاں دی وادی آ گئی وادی نمل آ گئی وادی نمل آ گئی کیڑیاں دا کار آ گیا ایک کیڑی نے ویکھیا ہے حضرت سلیمان پیغمبر آندے پہنے نال انہاں دا لشکر بھی آندا پیا ہے انہیں چھیتی چھیتی اپنیاں کیڑیاں پہناں نو جمع کیتا اچھی دنی گل کیتی گل سنیا جدرا آج پرا دا قاتل ہے آج رشتہ دار دا قاتل ہے آج بندہ بندے نو مارنا چاہتا ہے آج بندہ بندے نو قتل کرنا چاہتا ہے اور روڈ دی ایکسیڈنٹ ہو جائے اور بندہ
بندہ مر بھی جائے تے لوگ پھر بھی اودیاں جیباں خالی کر لیندے نے لوگ پھر بھی کسے دا بھلا نہیں کر دے مرے پے بندے نو لوگ معاف نہیں کر دے تے ادھر کی بنیا ہے ایک کیڑی نے اپنی بہناں دا بھلا کیتا ہے ایک کیڑی نے اپنی برادری والیاں دا بھلا کیتا ہے اپنی کیڑیاں نو مخاطب کر کے کہندی ہے یا ایھا النمل ادخلوا مساکنکم ایسے جناب میریو بہنوں میری برادری والیوں کیڑیوں چھتی چھتی اپنی بلاں وچ داخل ہو جاؤ اپنی کھڈاں وچ داخل ہو جاؤ اپنے گھراں وچ داخل ہو جاؤ آ ویکھو سلیمان پیغمبر آندا پیا نال دا لاؤ لشکر آندا پیا او دے پیراں تھلے آ کے تسی مٹیاں جانا ہے کتے تسی مار نہ جاؤ کتے تسی مسلیاں نہ جاؤ کتے تسی روندیاں نہ جاؤ کتے تسی کچلیاں نہ جاؤ آسمان تو بات آئی نہیں کیڑی تو کنا بھلا کیتا ہے اپنی برادری دا مینوں تیرا بھلا کرنا اتنا پسند آیا اللہ نے کیڑی دا ذکر اپنے قرآن اندر کیتا اور جڑی سورت اندر کیتا اللہ نے اس سورت دا نام بھی کیڑی دے نام تے رکھ چھڑیا ہے عربی میں کیڑی کو نمل کہتے ہیں اللہ نے سورت کا نام نمل رکھا تے سبق دیتا انہاں نو جڑے مرے پہ بندیاں دیاں جیباں خالیاں کر دینے او بدبختو ایتھے تے کیڑی کیڑیاں دا بھلا کر دیئے تسی بندے ہو کے بندیاں دا بھلا نہیں کر دے اپنی کھڈاں چ داخل ہو جاؤ سلیمان پیغمبر دا لشکر آندا پیا پیراں تھلے آ کے روندیاں جانا ہے پر سلیمان پیغمبر نو پتہ لگنا وَهُمْ لَا يَشْعُرُونَ تسی سلیمان پیغمبر تو دے او دے جاؤ جناب او دے لاؤ لشکر دے پیراں تھلے آ کے مسلیاں جاؤ گیاں تے سلیمان پیغمبر نو اس گل دا پتہ بھی نہیں لگنا اے کیڑی کہہ رہی ہے کیڑی دس رہی ہے کہ سلیمان پیغمبر دے پیراں چ کیڑی آ کے مسلی جائے سلیمان پیغمبر نو پتہ نہیں کہ میرے پیراں چ کی ہے فیصلہ آبادیو کیڑی وابی ہے کیڑی بابی اللہ توجہ کرنا خدرات ذی وقار غور کر دے جانا درا اللہ پاک نے جناب سلیمان پیغمبر نو اس کیڑی دی آواز سنائی تے حضرت سلیمان پیغمبر کیڑی دی آواز سن کے مسکرا پے قرآن کہندہ فتبسم ضاحکا من قولها قال ربی اوزعنی انا اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وانا اعمل صالحا ترضاہ وادخلنی برحمتک فی عبادک الصالحین حضرت سلیمان پیغمبر ہس پہ مسکرا پہ تے ناڑے اللہ دا شکریہ ادا کر لگ پہ اوزعنی انا اشکر نعمتک التی اللہ مینوں توفیقاں دے میں تیرا شکریہ ادا کریا کراں جدوں بھی کوئی کم چنگا ہو جائے اے نہ آکھیا کر میں کیتا ہے نا تیری اوقات کی ہے وہ تو ہے کی ہے چند ساواں دا تو بڑا تے تیرے اندر لا حول ولا قوت الا باللہ نیکی دی طاقت رب تو بغیر نہیں لب دی برائی تو بچن دی توفیق بھی رب تو بغیر نہیں لب دی اوزعنی انا اشکر نعمتک التی اللہ سنیا مینوں توفیق دے میں تیرا شکریہ ادا کراں انہاں نعمتاں تے جڑیاں تو میرے تے کر دتیاں تے میرے والدین تے کر دتیاں وعلا والدیا وانا اعمل صالحا ترضاہ اللہ مینوں اے بھی توفیق دے کہ میں جدی عمل کریا کراں جنہ کماں نال تو راضی ہو جائیں پتہ لگا اللہ پاک جدوں بھی بندے نوں کوئی اونچائی عطا کرے کوئی بلندی عطا کرے کوئی اونچا مقام عطا کرے بندے دے ہتھوں کو چنگا کام ہو جائے بندے دی زبان تو کچھ چنگے جملے نکل جان انہاں جملیاں دی وجہ تو انقلاب آ جائے انج نہیں کہنا چاہیے میں اتھے
ਉੱਥੇ ਇੰਜ ਕਰ ਦਿੱਤਾ ਇੰਜ ਹੋ ਗਿਆ, ਮੈਂ ਉੱਥੇ ਇੰਜ ਕਰ ਦਿੱਤਾ ਇੰਜ ਹੋ ਗਿਆ, ਮੈਂ ਕਰ ਦਿੱਤਾ ਮੈਂ ਕਰ ਦਿੱਤਾ ਮੈਂ ਕਰ ਦਿੱਤਾ। ਮੈਂ ਨਾ ਕਰਿਆ ਕਰ। ਮੈਂ ਕਰਨ ਵਾਲੀ ਬੱਕਰੀ ਦਾ ਵੀ ਅਗਲੇ ਗੋਸ਼ਤ ਬਣਾ ਕੇ ਕਿਲੋ ਕਿਲੋ ਲੋਕਾਂ ਦੇ ਘਰਾਂ 'ਚ ਗਲਾ ਛੱਡਦੇ ਨੇ। ਮੈਂ ਨਾ ਕਰਿਆ ਕਰ। खाना बंदा गैरी न करया कर। अपने रब दा शुक्रिया अदा करया कर। लाइन शकर तुम लाज़ीदन्नकुम, मेरे बंदो जिन्ना ज्यादा शुक्र करोगे मैं तुहानू उन्ना ज्यादा अता करदा चला जावांगा। अल्लाह मैनू तौफीक दे मैं तेरा शुक्रिया अदा करा। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हजरत सुलेमान पैगंबर वादिए नमल क्रॉस कर देने अगे एक मुकाम ते पड़ाव डालिया। मुफस्सिरीन दो कौल लेके आए। एक कौल है कि नमाज दा टाइम हो गया है, रुक गए ने किथे नमाज पढ़निया रुकनिया। हर नबी ने नमाज अदा की, हर पैगंबर की नमाज का अपना अपना अलग वक्त था, लेकिन नमाज हर नबी अदा करता रहा। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हजरत सुलेमान पैगंबर ने नमाज पढ़नी है, नमाज लई वजू करना है, वजू लई पानी चाहिए है ते पानी दी तलाश दी ड्यूटी लगी हुई है हुद हुद दी। हुद हुद नू लैके आओ, पता लवावे उड़ के पानी करीब किहड़ी जगह ते वे। हुद हुद मौजूद ही कोई नहीं, खरे किथे चला गया, हुद हुद किथे चला गया है। हजरत जी वकार मुफस्सिरीन फरमाते ने हजरत सुलेमान पैगंबर ने जदों इस मुकाम ते अपना पड़ाव डालिया, हुद हुद उड़िया। एक गरीबी बाग सी, बाग अंदर जाके बगीचियां विच बह गया। उत्थे को होर हुद हुद टक्कर गया। दोवें आपस अंदर जी नू जी प्यारा हुंदा है। अल्लाह अल्लाह दोवें आपस अंदर बह गए, गल्लां बातां छिड़ गईयां। तू कित्थों आया है, तू कित्थों आया है? मैं सुलेमान पैगंबर दे लाओ लश्कर दे नाल आया वां। तू कित्थों आया है? ऐ गरीबी एक रियासत है, उस रियासत दी हुक्मरान एक औरत और उदा तखत बड़ा खूबसूरत है। और जनाब वो जड़े लोग ने ना वो सूरज की पूजा करते ने। अच्छा इन्हां दी जुरत किवें पई है सूरज की पूजा करन दी? मैनू नाल लैके जाओ, मम्मी जरा रियासत वे करके आया। ये हुद हुद दे नाल टुर गया। हुद हुद इधरों हुद हुद सैर करन टुर गया, विजिट करन टुर गया। पिछे हाजरियां लग गईयां। कुरान के अंदर बाता फक्का तैरा फकाला मालियाला अरल खुद खुद अम काना मिनल गाइबीन लौ अज़्ज़िबन्नहु अज़ाबन शदीदा औ लअज़बहन्नहु औ लयातियन्नी बिसुल्तानिम मुबीन। दूसरा मुफस्सिरीन ने यह कौल बयान किया कि यहाँ हजरत सुलेमान पैगंबर ने हाजरी लगाई। केड़ा हैगा केड़ा नहीं हैगा, जिन्ना विचों केड़ा जिन हैगा, इंसाना विचों केड़ा हैगा, परिंदियां विचों केड़ा हैगा, हाजरी लाई। ते जदों हाजरी लाई ते हाजरी विच हुद हुद गैर आदर नजर आया। अल्लाह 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 मुफस्सिरीन लिखदे ने हुद हुद नाल जनाब सुलेमान पैगंबर दा प्यार बड़ा डाडा सी। हजरत सुलेमान पैगंबर ने वेखिया हुद हुद नाल मेरा प्यार डाडा है ते ओ गैर हादर है, तां गुस्सा आ गया। पता लगा जेड़े प्यारे होणों गैर हादर हो जाण ते गुस्सा आ ही जांदा है। कई विच बंदे छुट्टियां भी कर लैंदे ने, कई विच बंदे जुमे वाले दिन नजर नहीं आते, फिर जदों नजर नहीं आते फिर गुस्सा ते आ ही जाता है। कई बंदे इत्थे पैंदे हुंदे ने ते नजर नहीं आते। मैनू सारियां दा पता है, जदों गैर हाजरी हो जाए फिर बंदे नू गुस्सा ते आ जाता है। यार अपने नहीं आए, ये मेरे प्यारे नहीं आए, तुसीं भी तुहाडे चेहरिਆਂ नू भी मैं चंगी तरह जानना वा। अल्लाह जानता है, मैनू पता लग जाता है। हाँ ये तो मैं नहीं कहता माज़ अल्लाह सुम्मा माज़ अल्लाह कि मुझे गैब का इल्म है, लेकिन इन्ना जरूर है जुमा पढ़ने वाले बंदियां दी शक्लां मैं चंगी तरह जान लेना, चंगी तरह पहचान लेना। ते जदों तुहाडे च कोई नहीं आंदा उदों दुख ते हुंदा है, तकलीफ ते हुंदी है ना। हजरत सुलेमान पैगंबर ने वेखिया है हुद हुद नाल मैनू बड़ा प्यार है ते हुद हुद कोई नहीं आया। हजरत सुलेमान पैगंबर गुस्से विच आ गए ते की फरमाते ने ला अज़बहन्नहु औ लयातियन्नी बिसुल्तानिम मुबीन। खुद खुद आंदा क्या ना ते मैं ते
پھڑ کے انہوں چھری پھیر کے ذبح کر دینا ہے تے یا کوئی چنگی دلیل لے کے آئے گا تے پھر ممکن ہے میں انہوں معاف بھی کر دیواں تے نہیں تے میں انہوں بڑا سخت عذاب دیواں گا پتہ لگا جڑا غیر حاضر ہوئے سزا بھی ہونی چاہیے سزا بھی ہونی چاہیے جڑے نیڑے نیڑے جمعے چ بہن والے غیر حاضر ہوندے نے نا میرا خیال ہے جب انہاں نوں دوریاں کڑائیاں پا دینیاں ہیں اللہ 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 لا تبعنکو میں اس کو سخت عذاب دوں گا یا میں اسے ویسے ذبح کر دوں گا اللہ اللہ میں قربان جاواں حضرت سلیمان پیغمبر بڑے جوش اندر تے بڑی تیش اندر اینی دن ہد آ گیا فمکث غیر بعید فقال احطت بما لم تحط به وجئتک من سبأ بنبأ یقین انی وجدت امرأة تملکهم وأوتیت من کل شیء ولها عرش عظیم وجدتها وقومها يسجدون للشمس من دون الله وزين لهم الشيطان أعمالهم وصدهم عن السبيل وهم لا يهتدون اللہ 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 يسجدوا لله الذي يخرج الخبأ في السماوات والأرض ويعلم ما تبدون وما تخفون اللہ یہ ہد دی تقریر جے یہ بڑی پیاری تقریر ہے اللہ اللہ ہد آ گیا نار دے دوستان دسیا چھتی جا حضرت ترے بڑے غصے ویجنے حضرت انہوں نے تیرے بارے 3 گلاں کہہ دیتیاں نے میں نو سخت عذاب دیواں گا صدا دیواں گا پنشمنٹ ہوئے گی تے یا میں نو ذبح کر دیواں گا تے جے کوئی چنگا عذر لے کے آیا تے پھر بچ جاواں گا ہد نالے اڈدا جاندا نالے کہندا جاندا پھر میں بچ گیا کیونکہ میں گل بڑی سوادی لے کے آیا ہاں حضرت سلیمان پیغمبر دے کول آ گیا مفسرین فرماتے نے اینج اپنیاں لتاں وچ کر لیاں بدن دے تے اپنے پر تھلے وچھا کے تے حضرت سلیمان پیغمبر دے سامنے عاجزانہ انداز اندر کہندا ہے اللہ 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 چھتی چھتی بولیا کتے یہ نہ وے چھوٹے پین لگ جان چھتی چھتی بولیا چھتی چھتی کہندا وقال احطت بما لم تحط به وجئتک من سبأ بنبأ یقین اے سلیمان پیغمبر مینوں ماریا جے نا مینوں ذبح نہ کریا جے مینوں کو پنشمنٹ نہ دیا جے اج میں خبر انج دی لے کے آیا ہاں جڑی تواڈے کول وی کوئی نہیں اج میں تانوں انج دی گل دسن لگا ہاں جڑی تواڈے کول وی کوئی نہیں اللہ دے نبی نے لیکن حضرت جناب سلیمان پیغمبر نو حدود کہہ رہا ہے مینوں پتہ ہے تانوں پتہ کوئی نہیں نبی تسیوں خبر میرے کولے نبی تسیوں پیغام میرے کولے نبی تسیوں لیکن وہ گل تسی نہیں جان دے گل میں جاننا وا گل کیے انی وجدت امرأة تملکهم وأوتیت من کل شیء ولها عرش عظیم سلیمان پیغمبر جی اے تواڈے نیڑی ایک ریاست ہے اس ریاست دی بادشاہ عورت ہے اس ریاست دی حکمران عورت ہے میرے پیغمبر نے فرمایا وہ قوم کبھی ترقی نہیں کر سکتی جس قوم نے اپنی بھاگ دور عورت دے ہاتھ اندر پکڑا دے وے جڑی عورت جڑی حکم جڑی قوم اپنے تمام تر امور جناب دے دے وے عورت نو قوم ترقی نہیں کر سکتی حضرت دی میں بیکھیا ہے ایک عورت حکومت بھی کر دیئے وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ وہ دا تخت بڑا سونا ہے وہ دا تخت بڑا پیارا ہے مفسرین فرماتے نے ملکہ بلقیس دا تخت ایڈا بڑا سی ایک وقت اندر دے تخت تے 500 بندہ پہ جاندہ سی ایک روایت اندر مفسرین فرماتے نے 50,000 بندہ دے تخت تے بیٹھ جاندہ سی ایڈا سونا تے ایڈا پیارا تے ایڈا بڑا دا تخت تائیں تے سپیشل ہو دو دنی آکھے ہے وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ اگے تقریب شروع ہو گئی ہے وَجَدْتُهَا وَجَدْتُهَا وجدتها اے ہد
وجبتها وقومها يسجدون للشمس من دون اللہ. میں ویکھیا ہے وہ جڑی ملکہ ہے وہ بھی سورج نو سجدہ پہ کر دیے، وہ دی قوم بھی سورج اگے سجدہ پہ کر دینے. بڑے کمڑے لوگ نے. اللہ یسجدوا للہ الذی یخرج الخبا فی السماوات والارض. سلیمان پیغمبر انہاں نو بن کے گیا ہے اے کیوں سورج اگے سجدہ کر دینے؟ سجدہ رب اگے کرنا چاہیے جو پوری کائنات دا داتا، مشکل کشا، حاجت روا، پگڑی بنان والا، لیکھا میکھا مارن والا، تریاں لبون والا، ڈبیاں تارن والا، تیاں دین والا، پتر دین والا، مشرق دا مالک، مغرب دا مالک، شمال دا مالک، جنوب دا مالک، زمین دا مالک، آسمان دا مالک، ہواواں دا، فضاواں دا، شفاواں دا، جلوت دا، خلوت دا، ظاہر دا، باطن دا، اول دا، آخر دا، آبیاں دا، ناریاں دا، نوریاں دا، خاکیاں دا، فلکیاں دا، فرشیاں دا، سماویاں دا. اے سلیمان پیغمبر یہودی اگے نہیں جھکتے جڑا پوری کائنات دا رب ہے. ہائے ہائے ہائے. اللہ یسجدوا للہ الذی یخرج الخبا. وہ جڑا زمین دیاں پشیدہ چیزاں نو جاندا ہے، جڑا دل دیاں رازاں نو جاندا ہے، اور جڑا دل دیاں وادیاں چ چھپیاں گلاں نو جاندا ہے، جڑا زمین دیاں تہواں تے وچ پیاں چیزاں نو جاندا ہے، اونوں چھڈ کے سورج اگے. ہائے ہائے ہائے. ہد بھی پکا وابی جی، کٹر وابی، کٹر وابی جی. اللہ جانے انہوں بن کے گیا سلیمان پیغمبر جی، انہوں بن کے گیا. اللہ اللہ اللہ. جڑی گل ادھر ہد نے کیتی ہے اج وہابی بھی ہوئی کر دینے. اوے آؤ لوگو ساڈی نہیں مننی، ہد دی من لاؤ. ساڈے مگر نہیں لگنا، ہد دے پیغام دے مگر لگ لاؤ. ہد دے پیغام نو رب نے قرآن بنایا ہے. اوے داری چھڈ کے رب دے در ورگا، اوے داری چھڈ کے رب دے در ورگا کسے ہور دے در تے جائیے کیوں؟ جدوں سب دیاں پوریاں او کر دائے، جدوں سب دیاں پوریاں او کر دائے کسے غیر دا در کھٹکائیے کیوں؟ دی ذات صرف ثانی ہے، باقی ساری دنیا فانی ہے. باقی ساری دنیا فانی ہے. جدوں خالق مالک کو ہووے، جدوں خالق مالک کو ہووے در در تے سر نو جھکائیے کیوں؟ اللہ اللہ. میں قربان جاواں. ہد دی تقریر جناب سلیمان پیغمبر نے سنی تے فرماتے نے کالا سننظرو اصدقتا ام کنت من الکاذبین. تقریر تیری بڑی سونی ہے پر اسی تیری تقریر تے یقین کرنا نہیں. دستار کے ہر تار کی تحقیق ہے لازم کہ ہر صاحب دستار معزز نہیں ہوتا. گل کوئی چنگی کرے یا گل بری کرے، گل دی تحقیق کرنا ضروری ہوتا ہے. گل دی تحقیق کرنا. کئی یونیورسٹی دے کالجاں دے نوجوان ایسے نے جڑے ایک پاسے دی گل سن کے فیصلہ کر لیں. فلان دی گل سنی جی، فلان دی آواز سانو جلم والے پاسے آواز آئی، فلان والے پاسے سانو آواز آئی، وہ گل بڑی چنگی ہے، بس فیصلہ کر لیا. اللہ نے دو کن تاں ہی دیتے نے بھی ایک دی نہیں سنی دی، دوواں دی سنی دی. ایک پاسا سن لیا تو سن کے فیصلہ کر لیا. نہ، دونوں طرف سنو اور دیکھو کیا حقائق کیا ہیں. حضرت سلیمان پیغمبر فرماتے نے میں یقین نہیں کردا، میں تصدیق کراں گا. ہن تصدیق شروع ہو گئی. کیویں؟ فرمایا اذهب بکتابی ھذا فالقی الیہم ثم تول عنہم فانظر ماذا یرجعون. اے میرا خط لے جا، اے میری چٹھی لے جا، اے میرا پیغام دے کول سندیسا لے جا. خط ہدہد نے اپنی چونچ وچ رکھیا، دوبارہ اڈیا، اڑدا اڑدا چلا گیا. اگے جدو اپنی بیلی ہدہد نال گیا نا،
ادو ملکہ بلکیس اپنے تخت تے بیٹھی ہوئی سی پتہ لگ گیا بے آ ملکہ ہے ہن تخت تے شے ہی کوئی نہیں ہن انہیں ویکھیا تخت ویلا پیا ہے ہن کی کراں پورے محل تنج کر کے اڑدا پھردا ہے ایک روشن دان نظر آیا اس روشن دان چوں محل اندر گیا محل اندر پہنچیاں نا تے انج ویکھیا ملکہ ستی پئی ہے انج خط تو سٹ دیتا سٹ کے تے روشن دان اندر بیٹھ گیا او اٹھی نا انہیں خط ویکھیا تے خط ویکھ کے حیران ہو گئی سارے کمرے بند دروازے بند پار باڈی گارڈ کھڑے نے ایتھے تک میرے تک خط کیویں آیا خط کھولن تو پہلے ہی انہوں سلیمان پیغمبر دی طاقت دا اندازہ ہو گیا یہ کتنا بڑا بادشاہ تے اللہ دا نبی ہے جدی انی طاقت ہے دروازہ کھلیا کوئی نہیں کسے گارڈ نو پتہ لگا کوئی نہیں خط میرے کمرے اندر آ گیا ہے تائیوں نے فوراں اپنی اسمبلی بلائی اپنی اسمبلی وچ کیا کیا اے نہیں آکھا میں نو خط پکڑایا گیا ہے اے لفظ نہیں بولیا کہندی یہ الکیا الیہ میری طرف ڈالا گیا ہے الکیا الیہ کتاب کریم انہو من سلیمان وانہو بسم اللہ الرحمن الرحیم خط میرے والا ہے خط پتہ نہیں کمیں پہنچے تے خط کدھروں آیا ہے کتاب کریم بڑا پیارا خط ہے بڑا معزز خط ہے بڑا محترم خط ہے اللہ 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 فیصلہ بادیو اتھوں خط لکھن دے آداب بھی سمجھ اندر آن دے پہنے کہ خط لکھن دے آداب کینے جدو بھی کسی والا خط لکھنا ہے تے خط جدو بندے کو پہنچے خط دا خیال کرنا چاہیے ہے خط نو عزت دینی چاہیے نا نبی پاک نے مختلف بادشاہاں والا خط لکھے شاعروں والا لکھیا کیسر والا لکھیا میرے پیغمبر دا خط خسرو پرویز تک پہنچیا نا انہیں میرے نبی دا خط ٹکڑے ٹکڑے کر دیتا میرے آقا فرماتے نے اللہ انہوں تیری سلطنت نو بھی ٹکڑے ٹکڑے کر دے گا چاند دن گزرے نے وہ دے پتر نے انہوں قتل کر دیتا اللہ پاک نے دس دیتا جڑا خیر نبی دے خط دی قدر نہیں کردا اللہ ہو دی قدر نہیں کردا جڑا نبیاں دے خط دی عزت نہیں کردا اللہ ہو دی عزت نہیں کردا بلکہ بلکیس کہندی ہے الکیا الیہ کتاب کریم بڑا معزز خط ہے بڑا محترم خط ہے میری طرف ہے اور خط لکھیا کنے میں انہو من سلیمان سلیمان پیغمبر بلو خط آیا ہے خط شروع کے میں امدہ ہے بسم اللہ الرحمن الرحیم تین چیزیں سمجھ اندر آئیاں سب تو پہلے جدو خط لکھنا ہے اتے اللہ دا نام لکھنا ہے بسم اللہ تو خط دا آغاز کرنا ہے نیچے اپنا تعارف کروانا ہے اس تو تھلے اپنا مدعا بیان کرنا ہے اپنا مضمون لکھنا ہے لکھنا جامع پر تھوڑا لکھنا ہے جمعی حضرت سلیمان نے لکھیا فرمایا انہو من سلیمان وانہو بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالی علیہ واتونی مسلمین بس اللہ تعالی علیہ میرے اتے چڑھائی کرم دی کوشش نہ کرے آجے میرے بال مقابلہ دی گردنل نہ آیا جے مسلمان بن کے میری طرف آ جاؤ بس اینا خط دا مضمون لکھ دیتا خط دے وچ شروع چلا دا نہ ہونا چاہیے ہے بسم اللہ پھر لکھن والے بندے دا نہ ہونا چاہیے ہے پھر تھلے شارٹ کٹ مختصر مگر جامع عنوان ہونا چاہیے ہے اے خط آ گیا ہے ہون دسو کی کریے وہ کہندے نے قالو نحنو اولو قوا و اولو باسن شدیدن والامر الیک فانظری ماذا تامرین اے تری ساڈی بادشاہیں تو ساڈی ملکہ عالیاں ہیں اسی طاقتور جرت منداں لڑن دی طاقت رکھنے ہاں لیکن فیصلہ ہوئی ہوئے گا جڑا تو کریں گے جو تو کہیں گی ہوئی ہوئے گا ہن ملکہ کی کہن دیئے قالت ملکہ کو کہن لگی قالت ان الملوک قائدہ بڑی پیاری گل ہے ملکہ نے بڑی پیاری گل کی تھی اللہ ایسے نہیں کسی کی بات کو قرآن بناتے قرآن بھی بنتا ہے تو سبق کے لیے بنتا ہے اللہ اللہ قالت ان الملوک اذا دخلوا قریتا افسدوها فجعلوا اعزت اہلها ذلہ وکذالک یفعلون ملکہ بلقیس نے پوری دنیا تے ہون والیاں جنگاں دا ایک
नतीजा चंद जुमलियां विच कढिया। उन्हें आख्या जदों वड्डे वड्डे बादशाह पसंद लड़ते ने, वड्डियां वड्डियां सल्तना आपस विच लड़ पैंदियां ने, वड्डे कुछ नहीं करते, वड्डियां दा कुछ नहीं बिगड़दा, निचले इज्जत वाले जलील हो जाते ने, अगले उतले हजी अखां करदे पाउंदे ने, थल्ले बंदे मर जाते ने, थल्ले लाशां विछ जांदियां ने। अकलमंद दाना बादशाह सियाणा बादशाह हुंदा है जिहड़ा जनाब वफाहमत चाहे, अकलमंदी नाल काम करे, ऐसा कदम चुके, ऐसा लफ्ज बोले जिहदे दी रियासत दे विच रहण वाले बंदे ते बंदे रह गए। एक बकरी दे बच्चे दा भी दिफा हो जाए, एक बकरी दे बच्चे दा भी अमन होवे। वड्डे वड्डे बादशाह मलका कहंदी है जदों लड़दे ने थलड़े बंदे जलील हो जाते ने, थलड़े बंदे बड़े कट्टे जाते ने। इस वास्ते लड़ाई दा मेरा इरादा नहीं, अलबत्ता मैं उहदे वल चंद तोहफे कलानियां, तोहफे कला के मैं वेखनियां बंदा किवें दा है। उन्हें तोहफे की कलाए 600 बंदा तैयार किया, हर बंदे नूं सोने दियां 2 इट्टां दित्तियां, कहंदे जाओ लै करके जाओ। 600 बंदा ते 2 इट्टां किन्नियां बन गईयां? 1200 इट्टां सोने दियां लैके तुर पै जांदे पै ने। उधरों हुदहुद नहीं नस पै जाके दसिया, हाँ जी उन्हें जी खत तुहाडा पढ़ के सुनाया ते तुहानू चेक करन लगी है। अच्छा की कीता सू? आखिर 600 बंदा आंडिया ते 2 सोने दियां इट्टां लैके आ रहा है। हजरत सलमान पैगंबर फरमाते ने आउणा किहड़े रस्ते तो? जी ऐस रस्ते तो आउंदे पए ने। आपने जिन्हां नूं हुक्म दिता पूरी सड़क ही सोने दी बना छड्डो, पूरी सड़क सोने, और पूरी सड़क सोने दी बन गई। तो जदों बेचारे चढ़े ना सोने दी सड़क ते तो ना इट्टां पवा मारियां, परा सोना पर बेड़ी पोड़ो इन्हां इट्टां दी, इत्थे ते पूरी सड़क बनी पई है सोने दी इट्टां दी। ते मलका चंगा साडे नाल चाह कीती है 2 सोने दी इट्टां, और जिन्हें अपने चलन फिरन लई सोने दी सड़क बना छड्डी है ओनू 1200 इट्टां नाल की कर दे। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। सैयदना हज़रत सुलेमान पैगंबर फरमाते ने मैनू तोहफे दे के वरचाना चाहते हो, तुसी समझो कि निक्के निक्के तोहफियां दे नाल तुसी मैनू कायल कर लोगे। ना ना ना, गल्लां 2 ही ने, या मुसलमान बन के मेरे कोल आ जाओ। मैं नहीं चाहता कोई मेरी रियासत दे अंदर कोई चन्न ते सूरज अगे सजदा करे। मुसलमान हाकम दी जिम्मेदारी नोट कीजिए, मुसलमान हाकम दी जिम्मेदारी है वे ओदी रियासत दे अंदर गैरुल्लाह नू सजदा होना चाहिए। गज के बोलो, होना चाहिए? नहीं होना चाहिए। हम नहीं उस चीज को पसंद करते जो रब के सामने गैरुल्लाह के सामने झुके। इस मुल्क में आने वाले हर मुसलमान हुक्मरान की सबसे पहली जिम्मेदारी ये है कि वो इनेकाद करे इस मसले का कि यहाँ सजदा होगा तो सिर्फ अल्लाह को होगा, अल्लाह के अलावा किसी के सामने सजदा नहीं होगा। पर मैं निके निके तोहफे दे के मैनू बचाना चाहते हो? चुको अपनी इट्टां लैके तुर जाओ, मुसलमान बन के मेरे को आओ, नहीं तो मैं एडा वड्डा लश्कर लैके आवांगा, उहदे नाल लड़न दी तुहाडे च ताकत नहीं होएगी। मैं बर्दाश्त नहीं करदा कि कोई मेरी मौजूदगी के अंदर, मेरी सल्तनत के अंदर, मेरे नोटिस के अंदर होवे ते कोई चांद ते सूरज नू सजदा करे। हम ऐसा गवारा नहीं करेंगे। अल्लाह पाक साडे हुक्मरानां नू भी ये काम करन दी तौफीक दे। औखा है, औखा है, काम औखा है, काम औखा है। अल्लाह अल्लाह अल्लाह, तवज्जो करना कदरात तेजी वकार। अच्छा जी, अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हजरत सुलेमान पैगंबर दा पैगाम लैके 600 परौणा गया, 600 परौणे नू वापस गला दिता। पर मैं हुण की करना है? मलका कहंदी हुण की करना, हुण चली ओहदे कोल। सारे मुती फरमा बरदार हो के चल गए। मलका बलकीस अगे अगे, इहदे जनाब सारे करिंदे ते जनाब हाक, इहदे जनाब वजीर मशीर पिछे पिछे चलते जा रहे ने। हजरत सुलेमान पैगंबर हुदूद ने पैगाम दिता, मलका आ रही है ना। पर मैं मलका आ रही है जी, आ रही है। पर मैं की कहंदा से वाला हारश नजीम, उदा अर्श बड़ा सोहना है, तख्त बड़ा प्यारा जी, बड़ा प्यारा है। पर मैं फिर मगा ही ना लईए, खुद खुद मगा ही ना लईए फिर तक होने जी तुहाडी जिवें तुहाडी सलाह है। हजरत सुलेमान पैगंबर ने ऐलान किया, हाँ भाई
ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਮਲਕਾ ਦਾ ਤਖਤ ਲੈ ਕੇ ਆਏਗਾ। ਇੱਕ ਜਿੰਨ ਖੜਾ ਹੋਇਆ ਜਿਹਦਾ ਨਾਮ ਇਫਰੀਤ ਹੈ। ਕਾਲਾ ਇਫਰੀਤ ਮਿਨਲ ਜਿੰਨੀ ਅਨਾ ਆਤੀ ਕਬੀ ਕਬਲਾ ਤਕੂਮ ਮਿਨ ਮਕਾਮਿਕ व इन्नी अगली गल सुनने वाली है व इन्नी अलैहि लकबीउन अमीन। इफरीत कहन लगा जी मैं तखत ले करके आवांगा पर मैं किन्नी देर लाएगा जी जेरी तुहाडी मजलिस लगी हुई है ना तुसी बैठे हो मजलिस कर रहे हो जिन्नी देर तक तुसी उठोगे ना तुहाडे उठण तो पहला पहला तखत आ जाएगा। व इन्नी अलैहि लकबीउन अमीन ते मैं ये काम करम दी ताकत भी रखना वा ते नाले मैं अमानतदार भी हाँ। तखत लैके आवांगा एक हीरा भी विचों नहीं लावांगा एक मोती भी विचों तखत दा नहीं उतारांगा। इथों भी पता लगा कई जिन अमानतदार भी हुंदे ने कई जिन चंगे भी हुंदे ने कई जिन अल्लाह दे नेक भी हुंदे ने। अल्लाह पाक दे प्यारे ते मुकर्रब ते अल्लाह दी इबादत करने वाले भी हुंदे ने। जरूरी नहीं कि सारे जिन गंदे होवन जरूरी नहीं कि सारे जिन खन्नास होवन कई जिन बड़े अच्छे होंदे ने ना। मेरे पैगंबर कुरान पाक दी तिलावत करदे पए ने कोलों दी जिन्नां दी एक जमात लंघ पई उन्हां मेरे नबी दी जुबान चों कुरान सुनिया है ते मेरे पैगंबर दी जुबान चों कुरान सुन के अपनी कौम कोल गए ने कहंदे ने इन्ना समिअना कुरानन अजबा यहदी इलर्रुश्द फआमन्ना बिही वलन नुशरिक बिरब्बिना अहदा। ओए साडी कौम दे लोगो जिन्नो असी कुरान सुन के आए और असी फैसला कर लिया है कुरान भी सच्चा है कुरान वाला नबी भी सच्चा है। काला जिन कहने लगा आपने फरमाया नहीं नहीं ये टाइम ज्यादा है टाइम थोड़ा लगना चाहिए है। वकाल अल्लज़ी इंदहु इल्मु मिनल किताबे अना आती कभी कबला यरतद्दा इलैका तरफुक। एक होर खड़ा होया मुफस्सिरीन फरमाते ने ये जिन ते नहीं सी कोई अल्लाह दा बंदा सी जिहदे कोल कोई इसमें आदम दा इल्म मौजूद सी। अल्लाह पाक दे नाम दी बरकत दे नाल उन्हें आखिया मैं लेके आवांगा। आपने फरमाया देर किन्नी लाएगा कहंदा इन्नी लावांगा इन्नी देर लावांगा बस अख चमक के खोलोगे ते तखत आ जाएगा। पर मैं तेनू इजाजत है कबला यरतद्दा इलैका तरफुक। अख बंद की थी अख खोली ते तखत सामने आ गया। अल्लाह ने इत्थे लफ्ज की बोले है काल अल्लज़ी इंदहु इल्मु मिनल किताब उसके पास किताब का इल्म था। किताब का इल्म क्या है कुरान ही को किताब कहते हैं अल्लाह के इसमों को ही किताब कहते हैं। वो कोई एडा बड़ा दे कोल इसमें आदम दा इल्म होएगा पता लगा ये कुरान एडी वड्डी किताब है इसमें आदम इन्नी ताकत वाला है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा अगर जे साडा इल्म अजे तक इत्थे नहीं पहुंचिया रब दी कुदरत इतनी बड़ी है ना। अख चमक के खोली ते तखत सामने आ गया। उन्हीं दिन मलका बलकीस आ गई उन्हें अपना तखत वेखिया ना हकी बकी रह गई परेशान हो गई। तखत मैं कई तालियां विच छड़ के आईया ते कई गन्ना ते कई जनाब सिकोटियां विच छड़ के आईया। ये तखत इत्थे आया पिया है। फरमाया हाँ दस ना तखत किंदा है ये तखत मेरा ही है। मैनू तुहाडी अज़मत दा पता लग गया है मैनू तुहाडी शान दा पता लग गया है। असलम तू मा सुलैमान लिल्लाहि रब्बिल आलमीन। मलका बिल्कीस मुसलमान हो गई और उहदे कबीले दे लोग भी मुसलमान हो गए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाह।